بسم اللہ الرحمن الرحیم۔ نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے دعوت دیاں گا۔ ساڑے آئے ہوئے مہمان جماعت اہل حدیث دے مایا ناز نعت خان شاعر اسلام مداح رسول عربی مداح رسول حضرت مولانا محسن حسن بلالی صاحب کیوان اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کریں۔ یاری رب نال توڑ نبھاونیے تے بوٹا پیار والا لالا کے وڈے نہ نہیں تے حق سچ دی کرنیے گل سچی وہ جھوٹا حرف زبان وچوں کڈے نہ نہیں تے جو بھی منگنا ہے اور رب کولوں منگنا ہے تے کسے غیر اگے اے پلا اڈنا نہیں۔ اوے بلالی دنیا چھڑنی پئی تے چھڑ دیاں گا، اوے سچا نام اللہ دا چھڑنا نہیں۔ جڑا اللہ نو داتا ماندا مشکل کشا ماندا سجاد چکے ماشاءاللہ کہے سبحان اللہ۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی۔ میں کہوں گا دن بنایا رات بنائی، تسی کی کہنا کنے بنائی؟ سجاد چوکے بھی کیا اے ہاتھ جڑے نا رب نے اپنی توحید واسطے دیتے نے، نبی پاک دی رسالت واسطے دیتے نے، دھرنیاں چ چکن واسطے نہیں دیتے۔ ایتھے محبت نہ کہنا دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، چند سورج ستارے اس دے جتنے بھی نے نظارے اس دے، چند سورج ستارے اس دے جتنے بھی نے نظارے اس دے، وچ زمین اناج اگاوے کم انوکھے سارے اس دے، اوے رحمت دی برسات وسائی، اوے رحمت دی برسات وسائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ وہ یونس مچھلی پیٹ دے اندر مچھلی لے گئی ویچ سمندر، جڑا جڑا اللہ نے مشکل کشا ماندا ہے جملہ سن کے محبت نہ کہے گا اللہ نے بنائی ہے۔ توجہ، وہ یونس مچھلی پیٹ دے اندر مچھلی لے گئی ویچ سمندر، کیتا یاد اللہ نو نبی نے پانی دے ساتھ اندھیرے اندر، وہ کیویں یار دی جان بچائی اللہ نے، وہ کیویں یار دی جان بچائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ وہ گل نمرود دے دل وچ آئی چنگی چوکھی اگ لگوائی۔ بھائی عبدالرسیف صاحب بڑا قیمتی جملہ، میرے اللہ دی توحید ہے جنوں اللہ نے محبت توجہ کرے۔ وہ گل نمرود دے دل وچ آئی چنگی چوکھی اگ لگوائی، ابراہیم نو ڈولی پا کے ڈولی اگ دے وچ سٹوائی۔ اوے علی حدیثہ اوے اگ کیویں گلزار بنائی، اوے اگ کیویں گلزار بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ ایک موسیٰ نو مارن خاطر اتنے بچے قتل کرائے کہ نہیں فرعون نے قتل؟
جے جملہ سمجھ آ جاوے تے محبت دا ثبوت دینا. ایک موسیٰ نو مارن خاطر اتنے بچے قتل کراوے, ایک موسیٰ نو مارن خاطر اتنے بچے قتل کراوے. وہ کر فرعون دے آسیہ بی بی موسیٰ نو پئی گود کھڑاوے. وہ کر فرعون دے آسیہ بی بی موسیٰ نو پئی گود کھڑاوے. وہ موسیٰ دی انج شان ودائی اللہ نے ساری کائنات بنائی. اللہ نے دن بنایا رات بنائی, اللہ نے ساری کائنات بنائی. اللہ نے دن بنایا رات بنائی, اللہ نے ساری کائنات بنائی. یہ ایک جملہ رہ گیا کہ جملہ میرے پیغمبر دی شان دا, سارے کو سبحان اللہ. اوے پیار نبی دا بھائی عبدالعزیز صاحب, اوے پیار نبی دا ٹھاٹھا مارے ہر کوئی اس تو واری جاوے. اوے پیار نبی دا ٹھاٹھا مارے ہر کوئی اس تو واری جاوے. پڑھے درود خدا جس تے پڑھ دے نال فرشتے سارے, ایسی ہے ایک ذات بنائی اللہ نے, ایسی ہے ایک ذات بنائی اللہ نے, ساری کائنات بنائی اللہ نے, دن بنایا رات بنائی اللہ نے, ساری کائنات بنائی اللہ نے. نبی محترم یار وقت بڑا کم ہے, منو اگے کہہ رہے سن میں بھی لاہور جانا ہے واپس, اتھے بھی پروگرام ہے. نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی مدح میں چند اشعار آپ حضرات کی سماعتوں کی نظر محبت کا جاگنے کا ثبوت دیجیے گا. آیا نبیاں دا سردار مائی آمینہ دا من ٹھار تے ساڈا پیارا نبی. نبی پاک نال پیارے دوویں ہاتھ چوک کے محبت نہ کہے یار سبحان اللہ. آیا نبیاں دا سردار مائی آمینہ دا من ٹھار تے ساڈا پیارا نبی. آیا نبیاں دا سردار اوے روندے ہوئے چہرے پھر سارے ہنس پے, دنیا تو بچھڑے ہوئے بھی بس گئے. کیوں او دا بکرا یتیماں نال پیار, او دا بکرا یتیماں نال پیار, مائی آمینہ دا من ٹھار تے ساڈا پیارا نبی. آیا نبیاں دا سردار مائی آمینہ دا من ٹھار تے ساڈا پیارا نبی. آیا نبیاں دا سردار, توجہ کرنا, اوے پنجا انگلاں چوں پانی جاری ہو گیا, لشکر تو مکنا پاری ہو گیا. اوے پنجا انگلاں چوں پانی جاری ہو گیا, لشکر تو مکنا پاری ہو گیا. کیویں ہوتی تے معجزے رب غفار, مائی آمینہ دا من ٹھار تے ساڈا پیارا نبی. آیا نبیاں دا سردار مائی آمینہ دا من ٹھار تے ساڈا پیارا نبی. آیا نبیاں دا سردار مائی آمینہ دا من ٹھار تے ساڈا پیارا نبی. اوے نہ کر تو, ہاں نہ کر تو انکار نبی دیاں یاراں دا, نہ کر تو انکار نبی دیاں یاراں دا, بن جا سچا خبدار نبی دیاں یاراں دا. جڑے نبی دے یاراں نال پیار کردے نے محبت نال کہو یار سبحان اللہ. نہ کر تو انکار نبی دیاں یاراں دا, بن جا سچا خبدار نبی دیاں یاراں دا. اللہ ناتے او اللہ تے راضی نے,
اللہ ناتے او اللہ تے راضی نے اوے گلا نہ کر بیکار نبی دے یاراں دا اوے گلا نہ کر بیکار نبی دیاں یاراں دا بن جا سچا حبدار نبی دیاں آخری جملہ ہے اس نے دندہ میں تھوڑے تھوڑے جملے پڑھ رہے ہیں تاکہ جنی جنی فرمائش نہ ساریاں پوریاں ہو جائیں ابو بکر تے عمر دی شان دے کیا کہنے جڑا ہن بھی نہ بولیا بڑا دکھ ہوئے گا ابو بکر تے عمر دی شان دے کیا کہنے ابو بکر تے عمر دی شان دے کیا کہنے اوئی کٹھائیے دربار نبی دے یاراں دا اوئی کٹھائیے دربار نبی دے یاراں دا بن جا سچا حبدار نبی دے یاراں دا جڑا حق نہیں مندا حیدر نو جڑا حق نہیں مندا حیدر نو او ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا جڑا راز عمر دا منکر ہے او بندہ دین تے نہیں آیا او صدیق دا سچ مشکوک ہے تا وات سچ زمین تے نہیں آیا او صدیق دا سچ مشکوک ہے تا وات سچ زمین تے نہیں آیا او نہ کر تو انکار نبی دیاں یاراں دا بن جا سچا حبدار نبی دیاں یاراں دا نہ کر تو انکار نبی دیاں یاراں دا بن جا سچا حبدار نبی دیاں یاراں دا ماں دی مٹھری بولی سینہ ٹھار دیے ماں دی مٹھری بولی سینہ ٹھار دیے سونا کہہ کے ماں جد واجاں مار دیے سونا کہہ کے ماں جد واجاں مار دیے اوے پتر جے کر خواب دے وچ وی ڈر جاوے اوے پتر جے کر خواب دے وچ وی ڈر جاوے پتر جے کر خواب دے وچ وی ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پیرے دار دیے سونا کہہ کے ماں جد واجاں مار دیے ماں دی مٹھری بولی سینہ ٹھار دیے سونا کہہ کے ماں جد واجاں مار دیے اوے بیوی دے نل مانو کدے بھی تولینا ماں پیو اگے کدے بھی اچا بولینا اوے بیوی دے نل اوے مانو کدے بھی تولینا اوے بیوی دے نل مانو کدے بھی تولینا ماں پیو اگے کدے بھی اچا بولینا گل دسی اے گل سچی دسی میرے سرکار دیے سونا کہہ کے ماں جد واجاں مار دیے ماں دی مٹھری بولی سینہ ٹھار دیے
سونا کہہ کے ماں جد باجا مار دیے ماں دے تابے دار اویس نے دسیا ماں دے تابے دار اویس نے دسیا اوے ماں گھر وچ لوکو فصل بہار دیے ماں لوکو گھر وچ فصل بہار دیے سونا کہہ کے ماں جد باجا مار دیے ماں دی مٹھری بولی سینہ ٹھار دیے سونا کہہ کے ماں جد باجا مار دیے جن ماں نو روایا دل پیو دا دکھایا اینا دعا نو ستایا انہیں عرش ہلایا کھول پڑھ قرآن کہندا رب رحمان کھول پڑھ قرآن کہندا رب رحمان فرمان بکھرا شان سب تھی یارو اپو اپنی تے ماپیاں دا شان وکھرا ماپیاں دا شان وکھرا او جنہ تینوں بولنا تے چلنا سکھایا ہے پھلا وانگو جنہ تینوں گود کھڈایا ہے جنہ تینوں بولنا تے چلنا سکھایا ہے پھلا وانگو جنہ تینوں گود کھڈایا ہے تپا والی زندگی چ چھاں بن جاندے نے آرام تے سکون والی تھاں بن جاندے نے ایو رشتے نے سچے ایو رشتے نے سچے او پیار اینا وچ وسے اے جہان وکھرا او شان سب دی یارو اپو اپنی تے ماپیاں دا شان وکھرا ماپیاں دا شان وکھرا جن ماں نو روایا دل پیو دا دکھایا انہاں دعا نو ستایا انہیں عرش ہلایا کھول پڑھ قرآن کہندا رب رحمان کھول پڑھ قرآن کہندا رب رحمان فرمان وکھرا شان سب دی یارو اپو اپنی تے ماپیاں دا شان وکھرا نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے یار حضرت عمر رضی اللہ تعالیٰ عمر دے جان والے بیٹھے ہو ہن تہاڈا پتہ چل جائے گا آخری دو جملے عمر دے نام تو ڈر دے نے کفر دی کل ذاتا عمر دے نام تو ڈر دے نے کفر دی کل ذاتا عمر عمر گئے عمر عمر دیا کیا باتا عمر عمر گئے عمر میں کہنا عمر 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 ہے تسی کہنا عمر دیا سجاد چوکے کہنا سارے مجمع نے کہنا عمر دیا کیا باتا عمر دیا والے سجاد جڑے نہیں چوکدے پہ شک پہنڈے ہونا تے عمر دیا کیا باتا عمر دے نام تو ڈر دینے کفر دی کل ذاتا عمر عمر گئے عمر عمر دیا کیا باتا او ابن خطاب جو بولن لئی لب کھول دائے اتر جاندے قرآن عمر جو بول دائے اتر جاندہ ہے قرآن عمر جو بول دائے کھول بخاری مسلم ترمذی مشکاتا او سجاد چوکے گنا عمر عمر گئے عمر عمر دیا کیا باتا اللہ دی قسمیں لوگوں نے پیغام دیتا ہے سب تو ود چان والے اسی حضرت عمر دے ہیں تے جڑا جڑا پیار کردا ہے نا ہن ذرا توجہ کرے اور روزہ پاک دے کیوں نہیں جا سکدا جے سمجھ آوے حضرت عمر دی شان سجاد اونچے ہوئے زبان دی آواز بلند ہوئے توجہ اوے روزہ پاک تے جا نہیں سکدا مردود روزہ پاک تے جا نہیں سکدا مردود عمر دی اکھ دا پیرا اج بھی موجود ہے عمر دی اکھ دا پیرا اج بھی موجود ہے عمر نو نہیں پہچانیا کالیاں کھنڈراتا سجاد چوکے گنا عمر عمر گئے عمر عمر دیا
ماشاءاللہ اس انشار اسلام محترم جناب محسن بلالی صاحب